بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی خیریت نال ہو دے۔ دوستو ایم آئی دی چوائی دی ویڈیو لائی سی، انہوں بھی دکھایا سی تھانوں، ماشاءاللہ بہت پیاری مائی سی سیٹ صاحب دے ایم آئی جی گھر دی سی، ٹھیک ہے۔ تین چار مجھا سن انہوں کو، تین دی لائی سی ویڈیو، ایک دی نہیں سی لائی، ٹھیک ہے۔ ایک ہولی جی سی بالکل اتھوں ہی گھر گیا وے، انہوں وہ پسند آئی وہ لے گیا۔ ایک پہلن چھوٹی سی وہ پنڈی دے گھر لے گئے، ٹھیک ہے۔ انہیں دو مجھا، انہیں کہا چلو یہ مجھ نہ گھر رکھ لیے، مجھ بڑے دودھ والی مجھ۔ اللہ پاک نصیب کرے عرفان بھائی تھانوں۔ تو صبح میں آج انہوں نے کی سی گل، میں کہا سب جاؤ مجھ چاڑھیے، مجھ دینی تو نہ دین تو پھر بھی انہوں کی چیز ہے، تو انہوں نے بھی کوئی گھر دے بھی مجبوریاں سارے جی، ساری گلیں باتیں نے ہر بندے ہر چیز دیکھنی ہے۔ تو ٹھڈ نال گوڈے تو نہیں گہرے ہوں، لیکن پھر بھی دید شرم ساڈا کرتے ہیں، بہت مہربانی انہیں کیتا وے، اللہ پاک انہیں نصیب کرے گا، ہوں نصیب۔ جانور شک کو نہیں، کوئی دوست کہندے رہے یہ تو وہ، دوستو نور علی مجھ سوچ بھی ایک مجھ بڑی بڑی ہوں، بڑے بڑے تھان چڈے، بڑا بڑا سونا جانور، ہر مجھ دودھ والی نہیں ہوں، اج مجھ نور والی نہیں ہوں، ٹھیک ہے۔ اللہ پاک دیتی ہے نور، اللہ دیتی رکھے، اللہ بخشے جی، ساو سیل چوائی سونی، کام چنگے سو، بتی ٹھیک سو، اللہ پاک نصیب کرے جی۔ چوکھی تعریف کریے، پھر بھی تسی دوست ناراض ہو جاندے ہو کہ تعریف زیادہ کردے ہو جانور دی، کوشش تے پور بڑی کری دی نہ کریے، دے دیتی اللہ انہاں نصیب کرے۔ چاچے نوں بھی کہا چاچا دعا دے کے دینی، دے دیتی نال دینی دعا بھی ہے، تے ماشاء اللہ دعا بھی دیتی نے، ٹھڈو دیتی نے، اللہ نصیب کرے نے جی۔ چونی پینی چگنی دے اللہ پاک خیر و عافیت نہ پہنچے، بہت سفر ہے جی، بہت سفر ہے، تو ساری دعا ہے جی، اللہ دا مال ہے، اللہ دے حوالے، اللہ پاک نصیب کرے نے جی۔ ایک ماں جو انہوں دے کول کھڑی ہے ہوں، تو وہ دوجا صبح سوئی ہے، وہ کسی دوست نو چاہیے ہوئے جا کے چو کے اپنی پاس کر کے، چار دن ہو گئے ماں سوئی ہے، دو تقریباً 10 to 12 kilos دے تھلے دودھ دے جی، ماں تو بنی دے کن وچ لگائی، رسی کن وچ گس پاس لے لے، بہت سفر ہے کن وچ لگائی۔ اچھا پھٹا لا پترا، اللہ پاک نصیب کرے انشاءاللہ، دین دی رہے سائیڈ سائیڈ، اللہ پاک خیر سیت نال پڑھائے یا اللہ، دین دی رانی، بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ، ماشاءاللہ اے جی ماں جڑی نا، اللہ پاک یا اللہ انہاں نصیب کرے، انہاں دے بچے پینو، او میں دعائیں دین۔ ایک ماں جو کس مجبوری نال، عمران دی مجبوری اور ہائی صاحب دی مجبوری، اسے ویچڑی کوئی رائی ساڈی ماں گھر دی آئی، ان ویڈیو بنا بیٹھے ہیں، تے بنوائی ان دی شوق نو، تو شوق ساڈے چڑھ گئی گاٹے، اللہ نصیب کرے نے، دعا دے تو اللہ نصیب کرے، بہو بہو لانیاں خدا رسول کرے نے، تے السلام علیکم صاحب، تے یا اللہ جوندی رہنے، اللہ پاک بخشتا لیو نے، تے اللہ اس چھونا رنگ لاوے، بہو اللہ رزق دے نے، ساڈی ہونے دعا وے، اے مجبوری نہ ہی گڑی نہ ساتھو حاجی دی چیندی آئی تے نہ عمران دی چیندی آئی صلی اللہ علیہ وسلم، یہ اللہ پاک نصیب کرے جناب۔ اسی یہ بھینس بہاول نگر تو اگے شہر ہے فقیر والی، فقیر جناب محمد حسن بٹو صاحب نو بھیج رہے ہیں، اللہ پاک اس گڈی نو، اللہ پاک اس گڈی دے ڈرائیور نو، اللہ پاک اس گڈی جڑا مال اینو خیر و خیریت نال اپنی منزل مقصود تے پہنچائے، آمین، اور اللہ پاک اے تانوں نصیب کرے، انشاءاللہ جندی بچی رہے جی، اللہ پاک چگلی دے جی، ایک تحفہ، بہت شکریہ جی، السلام علیکم جی۔